سبسکرائب کریں ہمارے چینل کو اور بیل آئیکن کو دبائیں تاکہ آپ ہماری ویڈیو سب سے پہلے دیکھ سکیں۔ آپ جتنے حضرات قرب و جوار وچوں دور و نزدیک تو تشریف لے آئے ہو اس مرکزی جامع مسجد توکلی دے اندر نماز جمعہ دی ادائیگی واسطے میرا رب آپ سب نو قدم قدم تے انگنت اس دا اجر اور صلہ عطا فرمائے۔ اور اے بھی بارگاہ لم یزل دے اندر عرض کرانگے میرے مالک حضور علیہ السلام دی ساری امت دی کلی مشکلہ آسان فرما۔ احباب جی وقار دوران خطبہ جنہی میں آیا کریمہ تلاوت کرنے دے شرف حاصل کیتا ہے ادھے ترجمے تو گفتگو دا آغاز کرن لگا۔ احکم الحاکمین خیر الرازقین معبود کائنات اس علا کل شین قدیر اللہ جل جلالہ نے اپنے محبوب کریم صلی اللہ علیہ وسلم سبھی کہہ دو صلی اللہ علیہ وسلم آپ نو مخاطب کر کے اللہ نے ارشاد فرمایا محبوب آپ خود اپنی زبان بچوں اپنی رسالت عامہ دا اعلان کر دیو۔ قل یا ایہا الناس انی رسول اللہ علیکم جمیعا، اے محبوب آپ خود اس چیز دا اعلان فرماؤ کہ اے لوگو میں تواڈے سارے وال اللہ دا رسول بن کے آیا۔ دوستان گرامی قدر شمع رسالت دی پروانو حضرت عیسیٰ علیہ السلام آپ نے اپنے دور نبوت دے اندر اپنی قوم بیچ کھڑے ہو کے انہا لفظاں نال میرے آقا دی آمن دا ذکر کی تصیب و مبشرم برسولی یاتی من بعد اسمہ احمد۔ حضرات آپ نے اپنی قوم نو کیا سی کہ میں تو ان بشارت پیا دینا خوشخبری پیا دینا کہ میرے تو بعد عام رسول نہیں آ رہا بڑیاں شانہ والا رسول تشریف لے۔ دوستان گرامی قدر اور پیچھے چلے جاؤ تے حضرت ابراہیم علیہ السلام نے احباب جی وقار پتھر تے کھلو کے کعبے دی تعمیر تو بعد بیت اللہ شریف دی تعمیر تو بعد حضرت ابراہیم خلیل اللہ نے ایک ایسی مالک ربنا وبعث فیہم رسولا شان والا رسول بھیج دے۔ حضرات کدی غور کریا کرو ایک کون نے جنہ ایک ہے دعا منگی ہے کہ مولا شان والا رسول بھیج دے، اے تے او نے جنہ دے اپنے جسم نو آگ جلا نہیں سکی۔ انہاں دا اپنا مقام ہے بے کہ انہاں دے قدم دے نشان نو کوئی دنیا دی پاور مٹا نہیں سکی۔ کوئی تو سمجھ آ رہی؟ انہاں آ رہی ہے کھل کے آکھو سبحان۔ انہاں دا اپنا مقام ہے بے کہ آپ دے خانوادے دا مقام ہے بے کہ آپ دے لختے جگر دے گلے نو چھوری کٹ نہیں سکی۔ جنہ دی اپنی شان ہے۔ اگر میں صرف اے دو ہی باتاں تواڈے ذہن بٹھانے دی کوشش کرا کہ ایک تے ابراہیم علیہ السلام دی جسم نو آگ جلا نہیں سکی، دوسرا صدیاں گزر گئیاں نے ہزاراں سال بیت کے آج تک کوئی دنیا دی پاور ابراہیم خلیل اللہ دے قدم دے نشان نو مٹا بھی نہیں سکی۔ تے اے نکتہ ذہن چ رکھو تے پھر تو ان مقام مصطفیٰ سمجھ آئے جنہ دی اپنی شان دا لیول ہے۔ حضرات اس نبی ابراہیم نے کعبہ بنا کے کیا مولا شان والا رسول بھیج دے۔ اس کا مطلب یہ ہے کہ جس کے جسم کو آگ جلا نہ سکی انہوں نے ربنا وبعث فیہم رسولا ان لفظوں میں خدا کی قسم دعا کر کے دنیا کو بتا دیا جہاں پہ میری انتہا ہو جائے گی وہاں سے اس شان والے رسول کی ابتدا ہو جائے گی۔ پوائنٹ وال غور تو کرنا ہے ربنا وبعث فیہم رسولا۔ اور اچھا اللہ نو پھر اے لمحے اے گھڑیاں اتنی پسند آئیاں رب نے جبریل نو کیا جبریل اگے بھی ابراہیم علیہ السلام نے دعاواں تے بڑیاں منگیاں
ابراہیم علیہ السلام نے میرے کو بیٹے منگے اولاد منگی ہے رب حبلی من الصالحین ربنا اغفر لی ولی والدی وللمؤمنین. اے حضرت ابراہیم علیہ السلام دیا دعاواں. اے جبریل دعاواں تے میرے خلیل نے بڑیاں منگیاں نے لیکن میں اج تک کسے دعا دے منظر نو انج محفوظ نہیں کروایا جکن اج کروان لگا. مالک حکم کی فرمایا اج میرے محبوب دے جس جگہ تے قدم لگے نے میرا حکم ہے چونکہ اے میرے یار دی آمد دی دعا مانگ رہے نے خلیل تے جاؤ چلے جاؤ. اج تو بعد ابراہیم علیہ السلام دے قدم دا نشان قیامت تک محفوظ رہے. غور کرنا حالانکہ میں اگے بھی کیا حضرت ابراہیم علیہ السلام نے متعدد مرتبے تے دعاواں مانگیاں لیکن انہاں مواقع دی اتے ابراہیم علیہ السلام دے قدم دا جڑا نشان ہے ان محفوظ کروانے دا اللہ دی طرف آرڈر جاری نہیں ہویا. آج پتہ ہے کیوں آرڈر جاری ہویا؟ رب ویکھ رہا ہے خلیل دی زبان تے حبیب دا ذکر ہے. ہاں جی میرے نبی ابراہیم دی زبان تے میرے محبوب دا ذکر ہے. وَاتَّخِذُوا مِن مَقَامِ إِبْرَاهِيمَ مُصَلَّى. سنو خدا کی قسم اس مقام کو اس جگہ کو جو اہمیت ملی ہے اس کا اور کوئی پس منظر نہیں. فقط پس منظر یہ ہے کہ خلیل کی زبان پہ نبی کی آمد کا ترانہ جاری ہو. ابراہیم کی زبان پہ آمد مصطفیٰ کے حضرات ارے یہ الفاظ جاری ہوئے. رب نو انہیں پسند آئے. رب نے فرمایا دنیا والیاں نو قیامت تک پتا چلے گا کہ قدم دا نشان رب نے تا محفوظ رکھیا کہ خلیل نے تاجدار ختمی نبوت دی آمد دا ذکر کیتا ہے. اللہ اکبر کبیرہ. حضرات دوران میں اگر مختلف چیزاں دا اشارہ کراں تو پھر گفتگو لمبی ہو جائے گی جڑا میرا اصل عنوان ہے اور رہ نہ جائے. میں اتنا کہنا چاہنا ایک ابراہیم ایک اس حضرت عیسیٰ نے ہر نبی نے جدو بھی ساڑھے آقا دا ذکر کیتا ہے. اللہ اکبر. میں ایک اور اشارہ کر جانا اور آپ سمجھو گے. جدوں حضرت موسیٰ علیہ السلام نے شب اسرا میرے آقا دی بارگاہ چ انہاں عرض کیتا کہ ما فرضا ربک کہ تواڈے رب نے تواڈی امت تے فرض کی کیتا ہے. ما فرضا ربک علی امتک. ہن ایتھے غور کرنا موسیٰ علیہ السلام نے یہ نہیں کیا کہ رب العالمین نے تواڈی امت تے فرض کی تھی. ذرا انداز ویکھنا نا حضرت موسیٰ دی گفتگو دا انداز یہ مسلم شریف وچ موجود ہے. حضرات اللہ دے نبی دا انداز گفتگو ویکھو. یہ بھی نہیں کیا کہ جڑا نبیاں دا رب ہے انہیں تواڈی امت تے فرض کی کیتا ہے. آپ نے یہ بھی نہیں کیا کہ جڑا رسولاں تے پیغمبراں دا رب ہے انہیں تواڈی نانا حضرت موسیٰ نے کملی والے ما فرضا ربک کا جڑا تواڈا رب ہے او کو تن سمجھ آئی تے آکھو سبحان. حضرات یہ وقت کا نبی ہے قدیم ہے بغیر ارے جبریل کے اللہ سے کلام کرنے والی یہ شخصیت ہے. تلک الرسل فضلنا بعضهم علی بعض. اس کیٹاگری کے ساتھ موسیٰ کا تعلق نہیں. اس کیٹاگری سے ہٹ کر کائنات کے خالق نے منہم من کلم اللہ. غور تے کرو نا. تلک الرسل فضلنا بعضهم علی بعض. یہ بھی سارے نبی سارے پیغمبر سارے رسول جنہاں نے سر تے رب نے تاج نبوت تے تاج پیغمبری تے تاج رسالت سجایا وہ سارے ہوندے نے فضلنا بعضهم علی بعض. لیکن مقام موسیٰ وے رفت موسیٰ وے شان کلیم وے رب نے جدو موسیٰ علیہ السلام دی عظمت کا ذکر کیتا ہے فضلنا بعضهم علی بعض وچ نہیں بلکہ رب نے فرمایا منہم من کلم اللہ. انہاں وچ ایک جنا ایسا بھی ہے جدنا میں گل بغیر جبریل تو کرنا. ماشاءاللہ. ایک اور کھل کے آکھو سبحان اللہ. حضرات جس کی عظمت کا ذکر رب منفرد کرے جس کے مقام کا ذکر رب منفرد کرے ارے حضرات جس کے لیول کا ذکر رب انفرادی کرے وہ موسیٰ ہمارے نبی سے کہہ رہے ہیں ما فرضا ربک کا. سونے تواڈے رب نے تواڈی امت تے فرض. ایدہ مطلب ہے نبی دا انداز پہ دستا ہے اللہ نو جتنا محبوب پیارا ہے اور کھول کے کریا کو سبحان. میں ایک اشارہ کرنے لگا پیار دی گل آ گئی ہے چونکہ ما فرضا ربک علی امتی کا. اے حضرت موسیٰ علیہ السلام نے لفظ نے سنیا تواڈے رب نے تواڈی امت تے فرض. اگلی گل نہیں کرنی صرف تواڈے رب نے
ایدے پوائنٹ وال غور کرنا توڑے رب نے ہن اباب جی بکار میں نال اے لفظ بولیا کہ کلیم حضرت موسیٰ علیہ السلام آپ نے انداز پنا کے پیغام دیتا ہے جنہ کائنات دے رب نو اپنے محبوب نال پیار ہے انہاں اور کسی نال پیار نہیں. اتھے ایک میں دلیل دین لگا. آدم علیہ السلام جنت وچ باہر آئے تشریف لے آئے توجہ کرنا نال حضرت حوا بھی آئیں تفسیراں پڑھو کئی ہزار سال تواڈی میری امی تے تواڈے میرے ابو روئے نے پوری بشریت دے باپ انہوں نے اکھاں چانسو آئے اور روندے بھی سن تے پتہ ہے عرض کی کردے سن ربنا ظلمنا انفسنا وَإِن لَمْ تَغْفِرْ لَنَا وَتَرْحَمْنَا لَنَكُونَنَّ مِنَ الْخَاسِرِينَ. اے ہمارے رب ہم نے اپنی جانوں پہ ظلم کیے. وَإِن لَمْ تَغْفِرْ لَنَا وَتَرْحَمْنَا. اے ہمارے رب اگر آپ نے ہمیں معاف نہ کیا ہم پہ رحم نہ کیا لَنَكُونَنَّ مِنَ الْخَاسِرِينَ پھر ہم گھاٹے میں رہیں گے. ان میں پتہ کہنے کی لگا اے دا مطلب ہے اے جڑی دعا ہے نا آدم و حوا علیہ السلام دی اے دعا دے لفظ پہ دستے نے کہ حضرت آدم ابو البشر ارے اللہ دا خلیفہ اس دنیا دے اندر نائب انی جائل فی الارض خلیفہ آپ دی اکھاں چ آنسو غمگین پریشان حضرات. لیکن کوئی مولوی ثابت کرے رب نے آدم علیہ السلام نو انج تسلی دیتی ہوئے جکن پریشانی وچ اپنے یار نو تسلی دی. ایک میں اور اشارہ کرنے لگا میں اپنے سٹیج تے پہلی دفعہ گل کرنے لگا تے گل ذرا توجہ نہ سن. حضرت یوسف علیہ السلام بھی پریشان ہوئے جدو زلیخا پیچھے دوڑیاں بڑی لمبی داستان ہے. دوستان گرامی قدر یوسف بھی وقت دا نبی ہے لیکن خدا دی قسم جے رب نے یوسف علیہ السلام نو بھی انج تسلی نہیں دیتی جکن زہرا دے بابا نو تسلی. او میں تسلی دی وضاحت کروں گا. انجے میں ہن ایک اور تیسرے نبی دی گل کرنے لگا حضرت یونس علیہ السلام آپ بھی پریشان ہوئے. حضرات قرآن کریم دے اندر آپ دے غم دا ذکر ہے حضرات اور آپ دا غم کدو ٹلے ہے جدو آپ نے لا الہ الا انت سبحانک انی کنت من الظالمین. اج بھی کوئی بندہ دکھی ہوئے پریشان ہوئے تے پیر تے علماء اے وظیفہ دین دین جی اے صبح شام پڑھو تواڈی پریشانیاں ختم تواڈیاں مصیبتاں ختم افات و بلی یا ٹل جان گیاں. لا الہ الا انت سبحانک انی کنت من الظالمین. حضرات اے میں 3 نبیاں دا نام لیا ہے خدا دی قسم جے یوسف علیہ السلام دی باری آئی آدم صفی اللہ دی باری آئی حضرت یونس علیہ السلام دی باری آئی پریشان ہوئے نے. دوستان گرامی قدر رب چپ رہا ہے حضرات رب خاموش رہا ہے. رب نے انہاں نو تسلیاں ڈائریکٹ نہیں دیتیاں. دھیان کرنا آدم دی اگر پریشانی ختم ہوئی ہے تے نام محمد دا صدقہ فَتَلَقَّى آدَمُ مِن رَبِّهِ کلمات. حضرات اگر یوسف علیہ السلام دا معاملہ حل ہویا ہے ایدے پوائنٹ وال میں قرآن دا خلاصہ پڑھ رہا وقت دے نبی یوسف علیہ السلام آپ دا معاملہ حل ہویا ہے کہ ایک نکا جا بچہ انہیں گواہی دیتی. حضرات اس نے ایک گواہی دیتی ہے اگر قمیض آگے سے پھٹی ہے تو پھر یوسف علیہ السلام یہ مجرم ہے اگر پیچھے سے پھٹی ہے پھر یوسف کا دامن پاک ہے. دوستان گرامی قدر تو شمع رسالت دے پروانوں. لیکن میں قربان جامع چودھری روح صاحب جدو واری آئی ہے نا حسین نے نانا دے آیا زہرا دے بابا دی میں تھوڑی نہیں وضاحت کر لگا پھر تو گل سمجھ آئے گی. حضرات کدو معاملہ آیا ہے جدو ابو جال اس کمین نے بین الاقوامی بدماش جدے تو بڑا کمین نہیں کوئی نہیں انہیں مکے دے ریساں وچ بیٹھ کے کیا جشن مناؤ. ارے جشن مناؤ ارے اس بات دا جشن کہ رب نے اپنے یار دا ساتھ چھڑ دیتا ہے. سرگودا والے ہو انہیں مارے تانا انہیں کیتا بکواس انہیں میرے نبی نو مارے. ارے مینا سمجھ دیو پنجابی دا لفظ ہے. حضرات ایک گل میرے آقا تک پہنچی قرآن دیاں تفسیرہ دا مطالعہ کرو قرآن دی سٹڈی کرو. میرے آقا دے دربار تے جدو بات پہنچی حضور مغموم ہو گئے میرے آقا دی اکھاں چ آنسو آئے. عرض کیتا مولا ہن تے دشمن بھی تانے مار رہے ہیں. حضرات پھر کی ہویا جیڑا رب دیگر نبیاں ماری خاموش آج اس کائنات خالق نے پتہ محبوب نو تسلی کنج دیتی. ہائے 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 تو سمجھ چل جانا ہے اس بے نیاز معبود کائنات مسجود کائنات خالق کائنات نے سب تو پہلا فرمایا ودھا سونیا میں تیرے چہرے دی قسم انج نہ کرو بادو کڈ کے آکھو سبحان اللہ.
हजरात देखो ते सही ना, उधर परेशानी का लेवल क्या था, जन्नत से आदम बाहर, अरे यूसुफ की परेशानी का लेवल क्या था कि आपकी इज्जत पे हमला था, अरे पाक दामनी का सवाल था। इधर देख यूनुस अलैहिस्सलाम, उनके गम का लेवल क्या था, लेकिन मकामे मुस्तफा देख, बात तो इतनी थी, अबू जाल ने पका, रब ने मोहम्मद का साथ छोड़ दिया। सिर्फ एक मेन है दुश्मन दा, लेकिन रब यार नु आंदा सोने मैंने तेरे चेहरे दी कसम, फिर नाल ही रब फरमाता महबूब सिर्फ चेहरे दी नहीं कसम, वल्लैल इज़ा सजा, कमली वाले मैंने तेरियां वल्लैल जुल्फां दी कसम। हज़रात और नौजवानों, तो कसम चाह के कायनात के खालिक ने फरमाया, मालिक ने फरमाया सोने मक्के दे बदमाश इंजे बकवास पे कर देने, मैं ऐलान पे करना सोने तेरियां दो कसम चाह के प्याना, मां वद्दा का रब्बू का व मां कला, तेरे रब ने ना तेरा साथ छड़िया ना छड़ना। हसन भट्टी साहब अल्लाह दा प्यार कबूल फरमाए, औली वैसे बोल रहे हो जिकन मैं गल की एक खुल क्या को सुभान, मां वद्दा का रब्बू का व मां कला, सोने तेरे रब ने ना तेरा साथ छड़े ना छड़ना, एक खुल क्या को सुभान अल्लाह। इन्हां पॉइंटां वल गौर करो, रब यार नूं तसल्लियां भी यार दियां कसमां चा के देंदा है, और सिर्फ तसल्ली नहीं दी नाल पता है कि क्या महबूब वलल आखिरतु खैरुल लक मिनल ऊला, इन्हां मक्के दे बदमाशां मिट जाना है पर महबूबा तेरा जिक्र नहीं मिटना। हर आने वाली घड़ी के अंदर तेरे चर्चे का तस्करा ज्यादा होएगा। दोस्ताने गिरामी कदर शम्मे रिसालत दे परवानो, मेरे आका नाल प्यार करने वाले हजरात बैठे हो, ए नुकता तुसा पॉइंट जेल च रखना है। अल्लाह ने महबूब नूं तसल्ली भी दी है ते यार दियां कसमां चाह के तसल्ली। वद्दुहा वल्लैल इज़ा सजा, पता नहीं तुसी नुकता समझो कि नहीं समझे, देनी तो तसल्ली थी ना फकत, तो रब इतना कह देता मां वद्दा का रब्बू का व मां कला, है तसल्ली का मफहूम मुकम्मल था। महबूबे करीम ने मुतमईन हो जाना था कि रब की तरफ से ये पैगाम आ गया, अल्लाह ने हमारा साथ नहीं छोड़ा, लेकिन खुदा की कसम रब की निगाहों में मकाम में मुस्तफा दे, रब पहला दो कसमां चाहता है फिर यार नूं तसल्ली दे। अल्लाह दोस्ताने गिरामी कदर शम्मे रिसालत दे परवानो, आओ इमामुल अंबिया सल्लल्लाहु अलैहि वसल्लम दे गुलामों, मेरे आका नाल प्यार करने वाले हो, मैं आज तुहाडी बारगाह दे अंदर पैगाम लेके आया जिदे जिस्म नूं अग जला नहीं सकी, उस इब्राहिम ने की अर्ज कीता मौला शान वाला रसूल भेज दे। नहीं इंज नहीं, जरा मुस्कुरा के आखो ना सुभान अल्लाह। हजरत इब्राहिम अलैहिस्सलाम ने अर्ज किया ऐ इलाहुल आलमीन शान वाला रसूल भेज दे। हालांकि इब्राहिम अलैहिस्सलाम दा जिस्म अग भी सलामत रहा, अब आपे जी वकार कायनात दे खालक ने यह भी कहा सी इब्राहिम कयामत तक नमाज़ां मेरियां होणगियां, दरूद तेरा होएगा। अब आपे जी वकार ये अल्लाह दे खलील ने, लेकिन कुर्बान जावा हजरत इब्राहिम अलैहिस्सलाम ने काबा बना के अर्ज किया मौला मैं तेरा घर बना छड़िया, वसान वाला भेज दे, अरे शान वाला रसूल भेज दे। हजरत इब्राहिम दा अंदाज पिया दसदा है, जिथे खलील दा मकाम खत्म हो जाता है उतो हबीब दा मकाम शुरू हो जाता है। मेरे मुसलमान भाइयों, मेरे आका नाल वफावा करने वाली हो, हजरत ईसा अलैहिस्सलाम, मैं वजाहत ना भी ना करा, सारे मुसलमानों को पता है ईसा अलैहिस्सलाम बगैर बाप तो आए ने। ईसा अलैहिस्सलाम ने अपनी नबूवत का ऐलान पंगूड़े विच कीता है। ईसा अलैहिस्सलाम ने अपनी अम्मी दे इशारे ते अरे मां दी इज्जत का पैरा दिता है। ईसा अलैहिस्सलाम आपने ठोकर मार के मुर्दियां नूं जिंदा करवाया। ईसा रूहुल्लाह ने अन्या दी अखां ते हाथ रखे ने, दी बिनाई पलटाई। ओए लोगों गौर करना, ईसा अलैहिस्सलाम ने अब आबे जी वकार अरे मट्टी दियां मूर्तां बनाईयां ने, और नाम दे अंदर आपने फूक मारी है, उन्हां अरे प्रवास करने शुरू कर दी है। लोगों अरे जिदी इतनी शान है, उस ईसा ने भी अपनी कौम विच किया है जिथे मेरी शान खत्म हो जाएगी उथों ज़हरा दे बाबा दा मकाम। दोस्ताने गिरामी कदर शम्मे रसालत दे परवानो, मेरे नबी नाल प्यार करने वाले हो, इन्ना दलाइल तो बाद इधर तवज्जो करना, इन्ना रब्बना बबास फीहिम रसूला, एक कुरानी दलाइल ने, व मुबश्शिरम बि रसूली याती मिन बाद इस्मुहु अहमद। इन्ना दलाइल तो बाद आला हज़रत ने किया मुल्क को नैने में अंबिया ताज,
تھوڑا جنا ساتھ دیو مسکرا کے اینج بازو چاہو نہ چاہو لب ہلا کے ملک کو شام سے ٹھیک ہو مہربانی بہت شکریہ سارے پڑھے کری ملک کونین میں انبیاء نہیں سنیو ذرا گونج پیدا ہو جائے اے سست نہ بویا کرو میں بار بار وضاحت پیا کرنا سرور صاحب جیدے جسم نو آگ نے نہیں جلایا انہیں ساڑھے نبی نو مانگ کے لے آئے میرے آقا نے خود فرمایا تاجدار ختم نبوت نے فرمایا انا دعوت ابی ابراہیم حضور آندے نے میں ابراہیم علیہ السلام دی دعا دا سمارا دوستان گرامی قدر شمع رسالہ دے پرمانو تے پھر آلہ حضرت کیوں نہ کہندے ملک کونین میں انبیاء پچھلے جمعے ساؤنڈ نہیں لگا پر آج ہم سب پوری کسر پہ پوری کر دیں تے تسی بھی کوئی کمی نہ رہن دے کوئی پیار نہ پڑھو ملک کونین میں انبیاء نہیں انجنی مزہ ہونا چاہیے تاجدار رکایا کہاں مارا نہیں کمال ماحول اے جڑا اگلا ترانے یہ دیتے بازو تھلے نہیں رہنے چاہیے اس ترانے تے جس جنے نے ساری رات ایتھے اپنے بازو رکھے نے اس مرد کامل دے جنازے 2.25 کروڑ مومل گئے مومنوں تو ان پتہ نہیں سمجھ آئیے کہ نہیں آئی جس ولی کامل جس ولی اکمل اور جس گستاخ کے رسول نے سردیاں دیاں راتاں دے اندر ارے ساری رات ختم نبوت دا ترانہ پڑھ دیاں اپنے آپازواں نو فضا وچ رکھیا ہے اس جنے دا جنازہ عالم اسلام دے اندر بے مثال ہوئے تے پھر بھی سنیو توڑا بازو ختم نبوت دے ترانے تے نہ اٹھے ایک گل سمجھ دوبارے اے بھی ختم نبوت دا ترانا تاجدار روکایا کہاں ماں اللہ اللہ کمال ماحول میرے مسلمان بھائیو شمع رسالت پروانو میرے آقا نال وفا کرن والیو حضرت عیسیٰ علیہ السلام آندے نے اے میری قوم وَمُبَشِّرًا بِرَسُولِ یاتی من بعد اسمہ احمد آج میں اعلان پیا کرنا آج میں بشارت پیا دینا آج میں خوشخبری پیا دینا میرے تو بعد شان والا رسول آئے گا میرے تو بعد شان والا رسول آئے گا اے میں پتہ رپیٹ کیوں پیا کرنا سرگودا دے غیور سنیو جڑا ٹھوکر مار کے مردیاں نو زندہ کروائے آیا او جڑا پھوک مار کے ارے مٹی دے پرندے فضا بھی جوڑائے وہ عیسیٰ پیانے نے میرے تو بعد شان والا آئے گا اب آبے جی وقار تے پھر اللہ حضرت نے تے صحیح کہنا تاجدار روکایا کہاں ماں نہیں انج نہیں ذرا پیار نہ تاجدار روکایا کہاں ماں آن امام الانبیاء صلی اللہ علیہ وسلم نے مفہمہ کرنے والی ہو ایک دن کی ہویا ہے ارے شیخ عبدالحق محدث دینوی نے نقل فرمایا بڑیاں جنیاں نے لکھیا میں ایک نہیں دسان کتاباں میں چواں کھانے واسطے تیارا دوستان گرامی قدر ایک یہودی بکریاں چرا رہے ہیں ارے جنگل دے اندر اپنا ریوڑ چرا رہے ہیں بکریاں چرانا ہے میرے آقا دی سونا دے دوستان گرامی قدر ارے وہ جڑا یہودی غیر مسلم تو روایتاں ارے یہودی سی ایک روایت بھی بدوی سی پنڈ دا رہن والا دوستان گرامی قدر وہ جنگل دے اندر بکریاں چرا رہا ہے ایک بھیڑیا آیا دوستان گرامی قدر انہیں وہ دی بکری نو اٹھا لیا اب آبے جی وقار سیرت نگار لکھ دینے محدثین نے لکھیا وہ دوڑ کے گیا ہے انہیں وہ دے موے چوں اب آبے جی وقار بکری نو واپس لی لیا انہیں جدوں نو کھان نہیں نہ دیتا دے جڑا بھیڑیا نا اب آبے جی وقار انہیں گفتگو کی دیئے انہوں نے کیا عجیب وقت آگیا ہے ارے میرا رزق انہیں میرے کلو چھین لیا جدو بھیڑیے نے نہیں گل کی تھی کوئی مولوی آج تک کسی مولوی نے اے نہیں آکھیا عقل نہیں مندی بھیڑیے نے گلنا کن کر لیا
भेड़िए ने गुफ्तगू किंज कीती अज तक किसी मौलवी ने यह नहीं किया। अब आबे जी वकार मैं किया अगर भेड़िए दा कमाल मनना ते जड़ा नबियां दा पीर बन के आया मेरे मुसलमान भाइयों शम्मे रसाल दे परवानो भेड़िए ने गुफ्तगू कीती है उन्हें किया अरे अजीब वक्त आ गया दोस्ताने गिरामी कदर इतनी जदों ने गल कीती ना अल्लाह दी इज्जत तो जलाल दी कसम जदों ना किया मेरा शिकार इस बंदे ने मेरे को छीन लिया। वो जड़ा यूती सी ना बकरियां चराण वाला रेवड़ चलान वाला हैरान होके आंदा है अज तक भेड़ियां ने गल्लां ते कोई नहीं कीतियां ये अजीब भेड़ी है। हाय हाय उन्हें क्या पड़ा ताज्जुब है अज ये गुफ्तगू पिया करदा है। वो लोगों अगला असल एदा पसे मंजर ऐसी जिस वास्ते उन्हें मामला किया जेड़े सुनना चाहते हो आखो सुभान अल्लाह उच्ची बात ना आखो सुभान अल्लाह। हजरात असल पसे मंजर ऐसी सबाबे बने पसे मंजर पता की भेड़िया बोल के आंदा है ये चीज इतनी तज्जुब खेज नहीं इस तो ज्यादा तज्जुब वाली बात है वे कि इस नाल बस्ती में एक अल्लाह दा महबूब आया अल्लाह दा यार आया एक उच्ची बात ना आखो सुभान और ओ माजी दियां खबरां देंदे ने माजी दियां उच्ची बात ना बोलो माजी दियां आने वाले वक्तां दियां खबरां यानी माजी और मुस्तकबल ओदियां खबरां देंदे ने इस दे बावजूद उन्होंने लोग मान नहीं रहे तस्लीम नहीं कर रहे उन्हों की गुलामी का पट्टा गले एदा मतलब है खुदा दी कसम जे हुजूर के इल्म का जिक्र मेरे नबी के इल्म का जिक्र भेड़िए ने किया और एक और खोल क्या को सुभान अल्लाह एक कुतब के अंदर मौजूद जे अरे था भेड़िया उसने कहा कि इस करीब बस्ती में मक्के के अंदर एक ऐसा नबी तशरीफ लाया है अरे जो मुस्तकबल और माजी की खबरें देते हैं लेकिन इसके बावजूद अरे उनका कलमा लोग नहीं पढ़ते इनकार करते हैं। हज़रात मेरे नबी का मकाम इल्म दे अज तक कोई शक्ल इंसानी जानवर दा भेड़िया मन जिन्होंने समझ आइए खुल क्या को सुभान अल्लाह अकबर कबीरा मेरे करीम नबी नाल वफावा करने वाले हो फिर मैं इत्थे क्यों ना कवां आंख वाला तेरे चौप का तमाशा देखें। मैं थोड़ा वक्त जाया नहीं कर रहा गौर करो ये फिल्मी डायलॉग नहीं ये हकायक ने भेड़िए ने साडे नबी दे इल्मे गैब दा जिक्र कीता है। अब आबे जी वकार जेड़ा रब ने यार नो गैब दा इल्म अता फरमाया अरे गैब दियां खबरां ता फरमाइयां ने जंगल ते भेड़िए ने मेरे नबी दे इल्म दा जिक्र कीता है। उन्हें क्या इंज दी शख्सियत आई है जेड़े माजी दियां भी खबरां अरे मुस्तकबल दियां भी खबरां दोस्ताने गिरामी कदर आई मेरे नबी दा मकाम फिर क्यों ना पढ़िए आंख वाला तेरे जौब का तमाशा देखें आंख वाला तेरे जौब का तमाशा देखें। एक बारी प्यार ना पढ़ो ना अब आबे जी वकार दाइया ने भी मंजर वेखिया जिदी जाची जड़ी जाटी टुरदी नहीं सी अरे उठदी नहीं सी बहदी सी ते उठ नहीं सी सकती। अब आबे जी वकार उन्हां दाइया ने मंजर की वेखिया जदों उस डाची दे उत्ते मेरे आका सवार होए आए हाय ओदियां रफ्तारां बदल गईयां ने। खौला नाम दी दाई आंदी है नहीं हलीमा रुकी ए दस सवारी किथों लैके आई है। हलीमा सारिया ने फरमाया नी दाइयो सवारी तो ही है पर सवार बदल गए। गैरतमंद मोमिनो मेरे नबी नाल वफावा करने वाले हो आंख वाला तेरे जौब का तमाशा देखें आंख वाला तेरे जौब का तमाशा देखें। इत्थे नाल मैं ये भी इशारा करन लगा वा हलीमा सादियां दियां ने मेरे एक पिस्ताल मुबारक विचों जनाब मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम ने दूध पीता आंदियां ने मैं कोशिश करती रही हाँ दूसरे पिस्ताल मुबारक
وچوں ہی جناب محمد عربی دودھ پین پر آمنہ دے لال نے نہیں پیتا حضور نے نہیں پیتا اوے لوگو آج تے سانو ویران دے حقوق دا پتہ ہی نہیں نا سانو پائیاں دے حقوق دا پتہ ہی نہیں جنہاں نو پتہ بھی ہے وہ بھی ویران دے ارے ابابے جی وقار ارے حقوق نو غصب کر دینے جنہاں دے ویر نے نا میں ہاتھ من گیا کھانگا او تیرا تے سکا ویر ہے تینو پھر بھی اپنے ویر دا خیال نہیں ابابے جی وقار کہ میرے آقا نے تے اپنے رضائی ویر دا خیال کیتا ہے میرے آقا نے پتا دودھ کیوں نہیں پیتا میرے نبی نو علم شیک میرا رضائی بھائی بھی ہے ارے رضائی مشیدہ بھی ہے قربان جاما غارت مند مومنو میرے نبی دی سیرت دیکھ میرے نبی نے بچپن وچ بھی امانت دا خیال رکھے ارے شیر خارگی دا عالم میں پھر بھی امانہ دا خیال رکھے انہا پوائنٹوں مل غور کرو پھر میں کیوں نہ کہاں آنکھ والا تیرے چوپ کا تماشا دیکھیں آنکھ والا تیرے چوپ کا تماشا دیکھیں ایک دن حضرت شیمائیاں نے اماں جی ساڑی بکری جنگل دا شیر لے گیا اب آبے جی وقار ہوئے کتاب نہ دی سٹڈی کرو حضور سن رہے نے امام الانبیاء اپنی امی دا چہرہ وینے نے حضرت حلیمہ پریشان ہو گئی میرے آقا دا بچپن ہے اب آبے جی وقار حضور حلیمہ سعدیانو میرے آقا فرمانے نے امی جی نہ پریشان ہو آؤ ہونی پکری واپس لے لیں غیرت مند مومنوں میرے نبی نال وفاواں کرن والے ہو میرے آقا نے بار تشریف لے کے آئے نے سیرت نگار لکھ دینے جدو حضور تشریف لے کے آئے نے ایک شیر نہیں سارے شیر حضور دے قدمہ میں چاہ کہ او جڑا بکری لے کے گیا سی او بھی آگیا انہیں ارے اللہ دی قسم جے بکری نو تن بھی نہیں ماریا زخمی نہیں کیتا اب آبے جی وقار سرکار نے قدمہ وچ میرے آقا حلیمہ سعدیہ والوے کینا دینے اماں جی ویکھو بکری آئی ہے کہ نہیں آئی اب آبے جی وقار ریوڑ آیا ہے کہ نہیں آیا میرے نبی نام وفاواں کرن والے ہو مد مومنو اج دا جانور ساڑے نبی دا حیا کرے نہ کرے جنگل دیاں شیران نے حیا جنہوں سمجھ آئیے بازو کڑ کیا کو سبحان اللہ انہا پوائنٹا مل غور کرو یہ میرا آخری جو میں اس حوالے نا اس گفتگونوں بڑے ادبنا سننا ہے اور پھر میں کیوں نہ کہاں آنکھ والا تیرے چوپن کا تماشا بلکہ میں تھے یہ بھی کہاں گا یہ تھے حضور دی رضائی امی ہے اور تجھے پاسے جدو یہودی نے میرے آقا نو کیا سونیا میں بڑی مشکل نال ہرنی شکار کی تھی تے جڑا ارے پھسیا شکار ہے وہ نکل جائے تے واپس تے نہیں نہ ہوندہ میرے نبی نے فرمایا اے دے شک کوئی نہیں کیا شکار واپس نہیں ہوندہ لیکن میں پیانا اے واپس آئے گی ذرا پوائنٹ والغور کرو اچھی بات نہ کھو سبحان اللہ تاجدار ختم نبوت نے فرمایا انہوں جان دے میں اعلان پیا کرنا اے بچیانوں دودھ پلا کے آ جائے گی میں ضمانت پیا دینا وہ آندہ جی عقل نہیں من لی ارے کیا شکار کن جائے گا حضور نے فرمایا جے تینوں یقین نہیں ہوندہ کہ میرے آقا یاندے نے من ایدی جگہ تے پابند کر رہا جب تک ہرنی نہیں آئے گی محمد جائے گا صلی اللہ علیہ وسلم او لوگو غور کرو نا میرے مسلمان بھائیو شمع رسالت دی پروانو میرے نبی نال وفاواں کرن والی ہو ایتھے ویکھنا سرکار دا مقام لاجپال نبی نے فرمایا یہ واپس آئے گی یہ عام زبان اعلان نہیں پی کر دی یہ وہ زبان اعلان کر رہی ہے جدے اتے کائنات دا رب بول آیا پھر کیوں نہ کبھی یہ آنکھ والا تیرے چوپن کا تماشا دیکھیں آنکھ والا تیرے چوپن کا تماشا دیکھیں حضرات میں کڑی کڑی گل بیان کرا وہ جڑا جنگل دا پھیڑی ہے نا انہیں پتہ کی کیا یہ تے کوئی ارے تجب والی گالی نہیں بابا تسلیم صاحب اگے تشریف لے آؤ پیر سیال دی فیض یافتہ آگے نے امیر شریعت دے درد فقیر آگے نے میں آپ نو ارے سلامی ادب پیش کرنا ارے خوش آمدید شمع رسالت پر
मुसलमानों मेरे नबी नाल वफावा करन वालियो अल्लाह वाला यारी लान वालियो गैरतमंद सुनियो ओ भेड़ा भेड़िया पता की आंदा अरे तज्जब वाली गल देवे एक मुहम्मद नाम दी शख्सियत ओ माजी दियां भी खबरां देंदे ने मुस्तकबल दा भी अरे ऐलान करदे ने लेकिन फिर भी लोग अरे उन्हां दा कलमा नहीं पढ़दे ओ जेड़ा यहूदी सी ना इधर तवज्जो करया जे इधर ध्यान करना वो सोचां च पै गया जनाबे मुहम्मद दी अजमत दा तराना भेड़िए दी जुबान ओए इंज ना करो खुल के आखो सुभान अल्लाह मेरे आका ने फरमाया सी उरसिलतु इलल खल्की काफा हुजूर ने कहा था अल्लाह ने मुझे सारी मखलूक की तरफ रसूल बनाकर भेजा हजरात भेड़िए ने मेरे आका दा तराना पढ़ना सी ए ज़हन दे अंदर रखो खुदा दी कसम चा के आना हुजूर दी ये भी हदीस है मेरे आका ने फरमाया सरकश जिन्ना तो इलावा सरकश इंसाना तो इलावा सरकश समझ दो ना हुजूर ने इस सरकश दा लफ्ज बोले सरकश जिन्ना तो इलावा सरकश इंसाना तो इलावा सरकार ने फरमाया कायनात दी हर शय मेरे मकाम नु जान दी ये हुजूर दी हदीस है सरकार ने फरमाया जमीनो आसमान भी जो कुछ है सरकश इंसान के जिन इन्ना तो इलावा कायनात का जर्रा जर्रा उन पता है हुसैन दा नाना ओदी बादशाही फर्शां ते भी ओदी बादशाही अर्श दोस्ताने गिरामी कदर ये जड़ी हदीसे पाक है ना इहदी ऐ तफसीर है कि भेड़िए ने साडे आका दी खत्मे नबूवत दा तराना पढ़िया साडे आका दे मकामे इल्म दा जिक्र कीता है साडे आका दी अजमत दा जिक्र कीता है हजरात किताबां दा मुतालिया करो वो जड़ा यहूदी है सोचां च पै गया उन्होंने पता की आंदा है ओदा हुण इरादा बनया कि मैं हुण जावां ते मैं उन्हां दी दीद करां ते मैं उन्हां दा कलमा पढ़ा है तवज्जो मेरे करीम नबी नाल मोहब्बत करने वाले हो हुण जड़ा यहूदी है ना गैर मुस्लिम ओदी कफियत बदल गई है दोस्ताने गिरामी कदर कफियत ते बदलनी सी ना भेड़िए ने जदों सरकार दे मकाम दा जिक्र कीता है हुण ओ बोल के पता की आंदा आंदा तू अज तक नहीं बोलिया यहूदी भेड़िए नु आंदा है हुण मैं जाना मक्का तो मुकरमा मैं रुखे मुस्तफा दी जियारत करनी है मैं अल्लाह दे महबूब नु वेखना है लेकिन परेशानी है वे मेरे रेवड़ दा की बनेगा मेरियां बकरियां दा की बनेगा अल्लाह दी कसम जे ओ भेड़िया उन्हां दा जा टुर जा तेरे रेवड़ दी रखवाली मैं करां नहीं तुहाडा मूड ही कोई नहीं सुनना ये किबला मैंने आज जिंदगी में पहली दफा ये पढ़ा है खुद पढ़ा है अभी जुमे से पहले मदारिजुन नबूवत के अंदर मेरी नजर से आज तक ये नहीं गुजरा था कि जब वो गैर मुस्लिम उसने कहा कि मैंने रिसालत माब की जियारत करनी है मैंने उनकी गुलामी का पट्टा गले में वो भेड़िए से बात कर रहा है कहने लगा परेशानी ये बाबा जी वो इंसान भेड़िए से बात कर रहा था परेशानी ये है मेरे रेवड़ का क्या बनेगा मेरी बकरियों का क्या बनेगा हजरात मेरे माल का क्या बनेगा अल्लाह की इज्जत और जलाल की कसम शेख अब्दुल हक मुहद्दिस से देलवी ने लिखा वो भेड़िया कहने लगा नबी की गुलामी का पटा गले में डालने का इरादा करने वाले जाओ चले जाओ आज दुनिया देखेगी तेरे माल की हिफाजत जंगल का भेड़िया पता है इसके अंदर पैगाम क्या है मैं नुक्ता पेश करने लगा हूं हमेशा फकीर पॉइंट पेश करता है ताकि आपके दामन में कोई ना कोई चीज अरे चली जाए और आपका ईमान और मजबूत हो नुक्ता ये है पीर साहिब नुक्ता ये है शेख सईद साहिब अरे उसने अभी तक कलमा पढ़ा नहीं कलमा पढ़ने का फकत इरादा किया उससे वफा जंगल का भेड़िया कर रहा उसने अभी तक ला इलाहा इल्लल्लाह मुहम्मदुर रसूलुल्लाह ये पढ़ा नहीं था तूर साहब फकत इरादा किया मैंने आज ताजदारे खत्मे नबुव्वत की गुलामी का पटा गले में डालना है आज अपनी जुबान पे नबी की खत्मे नबुव्वत का तराना अलापना है जिसने फकत इरादा किया उसका अदब उसका हया उसकी तज़ीम उसका ख्याल जंगल के जानवर करें तो जिनकी नस्लें नबी का जश्न मनाते दोनों बात उठाकर लब्बैक
حضرات تسا مل پا دیتا ہے یہ زندگی نے میں پہلی باری تواڈے سامنے پوائنٹرز کر رہا ہوں انہیں ازے کلمہ نہیں پڑھیا صرف ارادہ کیتا ہے کہ بھیڑیا پتہ کی ہوندا ہے جا چلا جا تیریاں بکریاں دی راکھی میں کراں تے اقبال نے تے پھر کہنا سی نا کی محمد سے وفا تو نے تو ہم تیرے ہیں پیس ختم کر دیو ہم سب بہت اچھا چلا رہے ہو کی محمد سے وفا تو نے تو ہم نہیں مزہ ہونا چاہیے اتنے میں چند اشارے کرن لگا وا یہ تے بیڑیے نے کیا نا ارے تو چلا جا تیرے مال دی راکھی میں کراں گا اللہ دی قسم یہ بھیڑیے نے ادب کیتا ہے انہیں ارادہ کیتا ہے میں اللہ دے محبوب دی غلامی دا پٹا گلے وچ ڈالنا ہے لوگو آخرت میں سنیو میرے نبی نال پیار کرن والیو تے دوسرے پاسے نظر مارو نا جدوں تایا قلبی حضور دے کلمہ پڑھنے دا ارادہ لے کے گھروں ٹرے نے اوتے پتہ کی ہویا ہے اللہ دی قسم جے رب نے جبریل نو کیا جبریل جا میرے یار دے دربار تے میرے محبوب نو دس دے جدے واسطے دعاواں منگ دے سو اج او دایا تواڈے دربار تے آ ذرا پوائنٹ وال غور کرو ایتھے پتہ نہیں تانوں سمجھ آئی ہے کہ نہیں آئی تواڈی من دی دنیا مچل گئی حضرات آج دایا کی آمد کا اعلان جبریل کر رہے ہیں ارے جارے دایا ابھی تک مومن بھی نہیں بنے تھے جبریل تو نبیوں کا دربان ہے ارے جبریل تو پیغمبروں کا دربان ہے جبریل تو رسولوں کا دربان ہے ارے دایا تو ابھی تک بندہ مومن بھی نہیں بنے تھے فقط مصطفیٰ کی غلامی کا پٹا گلے میں ڈالنے کا ارادہ کیا دایا کا اتنا پروٹوکول کہ سید الملائکہ ارے بیت المعمور کا خطیب نوریوں کا سردار آج دایا کی آمد کا اعلان دربار رسالت ہے حضرات غور تو کرو شمع رسالت کے پروانوں تمہاری تو نسلیں گزر گئی جشن مناتے ہوئے درود پڑھتے ہوئے چہروں پہ داڑھی سجاتے ہوئے نبی کی اداؤں پہ عمل کرتے ہوئے سرکار کی سیرت کو اپناتے ہوئے فرمان مصطفیٰ کی تعمیل کرتے ہوئے نبی کی اداؤں سے وفا کرتے ہوئے تمہاری نسلیں گزر گئی جو فقط ارادہ کرے اس کے پروٹوکول کا خدا اتنا خیال کرتا ہے کہ اس کے آنے کا اعلان عام فرشتے سے نہیں جو نوریوں کا سردار تھا اس سے کروا کر رب نے پیغام دیا اگر ہمیں دایا کا اتنا خیال ہے تو جن کی نسلیں وفا کر اللہ اللہ کی محمد سے وفا تو نے تو ہم تیرے ہیں انج نہ کرو ذرا بازو پار کر کے مسکرا کے پڑھو کی محمد سے وفا تو نے تو ہم تیرے ہیں بلکہ میں ایک اور گل کرنے لگا وا یہ دیتے ارادہ ہے نا کلمہ پڑھنے دا اب آپ جی وقار ارادہ کلمہ پڑھنے دا پیچھے پسے منظر ہور کوئی نہیں اے دوجے پاسے دھیان کر عمر گھروں میرے نبی دے قتل دا ارادہ لے کے چلے آسی او چڑا چڑا میرے نبی دے قتل دا ارادہ لے کے چلے آئے تے رستے وچ ارادہ بدل گیا ہن سر لے کے نہیں سر یار دے قدم اوے لوگوں قرآن دی سٹڈی کرو اس عمر دی واری آئی دھیان کرنا جڑا قتل دا ارادہ لے کے اللہ دی قسم جے او جدو نبی دے دربار تے آیا ہے دایا دا اعلان جبریل نے کیتا ہے عمر واری نبیاں دا پیر اٹھیا تے میرے نبی نے اٹھ کے اس تو ان پتہ نہیں سمجھے نہ گلاں دی آ رہی ہے تو پھر بازو پار کر کے حضرات کی محمد سے وفا تو نے تو ہم تے او اسماعیل میرا پتر ذرا سر چاہ کے سوچنج پہ او خیر پہ ہے نعرہ حیدری ابو شکریہ نعرہ حیدری تو اڈا تو ان پتہ ہے آزادی مارچ بھی شروع ہو گیا میں صدقے جاواں اللہ انہاں مارچاں تو نجات عطا فرمائے نعرہ حیدری اور دعا کرو اللہ ملک کو استحکام عطا فرمائے ایک اور محبت نہ پڑھنا کی محمد سے وفا تو نے تو ہم تے
نہیں مزہ ہونا چاہیے میں قبلہ کتھوں ہمت لے آواں حضور اٹھے نے میرے نبی نے اٹھ کے استقبال عمر دا کیتا ہے اجے تک عمر نے میرے نبی دا کلمہ نہیں سی پڑھیا اوے پتہ نہیں تو سمجھ آ رہی ہے کہ نہیں آ رہی دربار رسالت تو پیغام آیا اگر اسی ارادہ کرنے والیاں دا اتنا خیال کرنے تے جنہ دا دل ہی ساڈی محبت بھی دھڑک دے ہائے ہائے اللہ اکبر کی محمد سے وفاتوں تو ہم تے ماشاءاللہ مول پا دیتا جے کی محمد سے وفاتوں نے تو ہم تیرے ہیں کی محمد سے وفاتوں نے تو ہم تیرے ہیں یہ جہاں چیز ہے کیا لوح قلم تیرے ہیں یہ جہاں چیز ہے کیا لوح قلم تیرے بلکہ سرگودا والے ہو اتھے میں سیدنا صدیق اکبر دے بھی گل کراں گا چونکہ آج داستان یہ چھڑ گئی ہے شیخ سید صاحب حضرت ابو بکر ابابے جی وقار آپ ملک شام دے اندر نے تے پتہ کی ہویا آپ نے پہلی رات بھی خواب ویکھیا کہ ابو بکر دی گود وچ آسمان دا چن ہے دوسری رات ویکھیا ارے ابو بکر دی گود وچ آسمان دا چن تین راتی تے پھر پتہ کی ہویا شام دے رہباں نے آکھیا اوے ابو قافہ دے پترا جڑا نبیاں دا پیر سب تو پہلا او دا کلمہ تساں پڑھنا انج نہ کرو بازو کڑ کیا کو سبحان میں نے پتہ کس ابو بکر پاک کا نام لیا یہ جملہ سنو آپ مچل جاؤ گے یہ غیرت مند سنیوں کی نظر کر رہا ہوں غیرت مند سنیوں کی نظر کر رہا ہوں دنیا کا یہ اصول ہے پیر کے پروٹوکول کا ذکر مرید کرتے ہیں استاد کے پروٹوکول کا ذکر شاگرد کرتے ہیں حضرات امام کے پروٹوکول کا ذکر مقتدی کرتے ہیں اعلیٰ کے پروٹوکول کا ذکر ارے ادنا کرتے ہیں لیکن عالم اسلام کے اندر ایک فقط صدیق اکبر ہیں جن کے پروٹوکول کا ذکر زہرا کے بابا نے کیا حدیث کی کتابوں میں موجود ہے جب حضور جا رہے تھے میرے آقا کی دائیں طرف سیدنا صدیق اکبر تھے صحابہ کا جمع غفیر تھا رب کعبہ کی قسم ایک صحابی کا قدم ابو بکر سے آگے بغیر ارادہ کے بڑھ گیا رش کی وجہ سے جب صدیق اکبر کے آگے اس صحابی کا قدم پڑا مصطفیٰ کی نظر پڑی میرے آقا نے فرمایا رک جاؤ تجھے پتہ نہیں تو کس کے آگے چل سرگودا والو میں آپ سے ادباً یہ گزارش کروں گا جس کے دل میں بغض صحابہ ہو خدا کا واسطہ ہے اگر جہنم سے اپنے آپ کو بچانا چاہتا ہے اس کے ساتھ دوستی مت لگانا اس کے ساتھ رشتہ داری مت کرنا اس کے ساتھ تعلق مت بنانا حضرات جس کے دل میں بغض صحابہ و اہل بیت ہے رب کعبہ کی قسم اگر اس سے تیری میری دوستی ہوگی مصطفیٰ بھی ناراض زہرا پاک بھی ناراض کائنات کا رب بھی ناراض رب اور رسول اس سے راضی ہے جس کے دل میں صحابہ کا بھی حب اور صحابہ کے ساتھ نبی کی آل کا بھی ایک اور پھر کھول کیا کو سبحان اللہ یہ میں پھر پڑھنے لگا ہوں حضرات میں اب ایک جملہ کہنے لگا ہوں آپ بچل جائیں گے لوگ تو ہمیں پیر سیال کا ادب نہیں کرنے دیتے ویسے میں 2 نمبر پیران دی گل نہیں کردا اے 2 نمبر پیران تو بچو انہاں لٹیریاں تو بچو جڑے نماز دے نیڑے نہیں جاندے انہاں دے چہرے ویکھو حضور دی سنت نظر نہیں ہوندی انہاں دے کم ویکھو اے عجیب و غریب حضرات توجہ سن پر نسبت دا بڑا خیال ہوندا ہے لیکن میں انہاں کہاں گا 2 نمبر پیران تو بچ 2 نمبر مولویاں تو بچو میں ہن جڑی پتہ گل کی کرنا گا ہائے ہائے تساں مچل جانا ہے لوگ تو ہمیں اللہ والوں کا ادب نہیں کرنے دیتے میرے نبی نے خود صدیق کا ادب کرنا اچھا کچھ لوگ کہتے ہیں تو یہ بشر نبی کو نہیں پتا تھا جس طرح ابو بکر کے آگے بڑھنے والا بشر ہے اسی طرح ابو بکر بھی بشر ہے پوائنٹ کی طرف غور کرو مصطفیٰ کو نہیں پتا تھا یہ دونوں بشر ہیں میرے نبی نے پھر اپنے اس صحابی کو کیوں روکا دنیا کو بتا دیا وجود ایک جیسے ہیں لیکن مقامات میں فرق ہوا کمالات درجات شانیں عزتیں عظمتیں ان میں فرق ہے حضرات وہ آگے بڑھنے والا اگر اس کا مقام ابو بکر کتنا ہو
ہوتا کبھی میرا نبی اسے نہ روکتے، روک کر بتا دیا کہ ابو بکر وہ ہے جس کے آگے کسی کا چلنا محمد برداشت نہیں۔ بابا جی کلندر صاحب بڑی دور بیٹھے ہو، نعرہ حیدری، نعرہ حیدری، اللہ اللہ، سرکار دے غلاموں، میرے آقا نال وفا نہ کرن والے ہو، بلکہ میں تھے یہ بھی کہاں گا جس کی دولت، میں اس ابو بکر دا نام لیا ہے، وہ جنے بڑے بڑے آئے، کسی نے ادھا مال، کسی نے 3 حصے، وہ ابو بکر ہوئے، رانا عثمان صاحب، چودھری منظور صاحب ابو بکر ہونے، جنہ تن دے کپڑے بھی یار دے نال دے وارے، وہ صدیق اکبر ہونے، وہ جنہ تن دے کپڑے بھی اللہ دی قسم جے، ارے ٹاٹاں دا لباس ہے، ابو بکر تو بعد من کو مثال لیا کے دے بخوا، ابو بکر دا ٹاٹاں دا لباس ہے، کنیاں دے بٹن میں آئے ہائے، پھر میں کیوں نہ کہاں جس کی دولت تھی راہ خدا کے، ان پڑھنا سارے ہیں، آپ بھی پڑھو، اینک والے شہزادے نہیں تہاڈی نظر کر رہے ہیں، نعرہ حیدری، ماشاءاللہ میرا مزاج دا تمہیں پتہ ہے، سارے راتی میری 2 تقریراں سن، پہلی تقریر سی خوشاب شہر محلہ بلوچاں والا ہے، بڑا بڑا جلسہ ہے، پھر اتھوں بیان کر کے میں قائد آباد گیا، اگے ایک فتح پور مہرہ ہے قائد آباد تو نہ سکیسر روڈ تے، بڑی وڈی کانفرنس سی، لیکن انہاں مجمع سٹیج تو ڈھیر بڑا دور بٹھایا سی، اے تسی تے میں نیڑے بیٹھے ہیں، وہ مجمع بڑا دور سی، لیکن میں حیران ہو گیا، وہ دور رہ کے مجمع انج بولے ہوئے جکر میرے قدمہ چ بیٹھے ہیں، تے تسی نیڑے رہ کے بھی دھکا سٹارٹ، میں صدقے جاواں، نعرہ حیدری، ایک اور محبت نہ پڑھنا، جس کی دولت تھی راہ خدا کے، اے پڑھنا ترجمہ، اے ترانہ پڑھنا، سیدنا صدیق اکبر کی وفاؤں کو سلام۔ حضرات آج کچھ لوگ ہیں جو بظاہر اپنے آپ کو سنی کہتے ہیں، بریلوی کہتے ہیں، لیکن دل میں بغض صحابہ ہے، ہم ملک کو بتانا چاہتے ہیں، یہ 2 نمبری چھوڑ دو، یہ قوم سے فرار چھوڑ دو، یہ امت کو دھوکہ دینا چھوڑ دو، اگر تیرے دل میں بغض صحابہ ہوگا تیرا نام مٹ جائے گا، تیرا نام کبھی سلامت، اگر دل میں صحابہ کا بھی ادب، نبی کی نسل کا بھی، بڑی مہربانی تے بازو کٹ کے پڑھنا، جس کی دولت تھی راہ خدا کے لیے، اس سراپا سخاوت کی کیا بات ہے، اے ترانہ اگلا لازمی پڑھنا ہے، اس سراپا سخاوت کی کیا بات، انجنی مزہ ہونا چاہیے، اس سراپا سخاوت کی کیا بات ہے، ان اللہ اشتری من المؤمنین، اس سراپا سخاوت، اللہ اللہ سیدنا صدیق اکبر، میں بس ہوں بات اگے چکے، 2 دا ٹائم ہو چکیا، خرم ٹوانا میرے ویر اور رانا حسن صاحب سرکار دے غلام بیٹھے ہو، اللہ دی قسم جی ابو بکر مال کمان گئے سن، ارے تجارت دی نیت نہ گئے سن، ارے بزنس دی نیت نہ گئے سن، لیکن جدو ابو کافا دے پتر نے نہ سنے ہیں میرے گلے بھی سب تو پہلا نبیاں دے پیر دی غلامی دا پٹا ہونا ہے، اللہ دے محبوب دا میں نوکر بننا ہے، اوے سرگودا والے ہو، اللہ دی قسم جی ابو بکر نے حضور دا کلمہ نہیں پڑھیا، لیکن جدو انہاں سنیا تے پتہ کی کیتا، بزنس چھوڑ دیتا ہے، اے نہیں ویکھیا میرا اتنا نقصان ہونا ہے، ابو بکر نے فیصلہ کیتا، مال ملے نہ ملے آمنہ دا لال، جنہوں سمجھ آئیے بازو پار کر کیا کو سبحان، ابو بکر پاک نے تڑپنا تے ایسی، وہ دی پتہ وجہ کیے، کنہ سونا تیلو رب نے بنا، اے پتھراں بھی کیا، اے ذہن چ رکھو، میں اس پہ پوری تقریر کی طرح کراں گا، اے ترانہ پتھراں بھی پڑھیا، درختاں بھی پڑھیا، نباتات نے بھی پڑھیا، ارے جماعات نے بھی پڑھیا، فرشیاں بھی پڑھیا، عرشیاں بھی، حضرات بڑی مہربانی ذرا جا کے یہ بازو پار کر کے لہرا کے، کنہ سونا تیلو رب
کمال جے بازو چاہ سکتے ہو تو ٹھیک ہے، نہ چاہو تا بھی تہاڈی مرضی۔ کہ پتر ایک باری کیمرہ مار، تیری پگڑی نہیں سیدھی ہوندی الیاس اشرف، ایک باری کیمرہ مارو، نعرہ حیدری، ایک باری محبت نہ پڑھو۔ کنا سونا تیرو رب نے ہائے ہائے کنا سونا، میرا بیٹا اللہ دی محبت قبول فرمائے۔ اے ضلع جھنگ دا شہزادہ ہے، منڈی شاہ جونے نال اس میرے عزیز دا تعلق ہے، ارے بڑا وفادار ہے۔ یہ میں پتہ کہتا کیا داندا میری ایتھے ڈیمانڈ پوری کرو بیٹا، میں پوری کر جانا وا۔ دایا قلبی آئے نے، انہاں دی بھی ایک کیفیت اللہ دی قسم جے او جڑا یہودی ہے نا، او دا تے میں واقعہ دے بیان کرنا ہی کرنا ہے۔ اب آبے جی وقار او بھی جدوں میرے نبی دے دربار تے آیا ہے، او دی بھی یہی کیفیت ہے۔ تے جدوں ابو قحافہ دا پتر ارے ابو کر آئے نے میرے نبی دے دربار تے، داستان تے میں سنانی ہے نا، انہاں ساریاں دی پتہ کیفیت کی ہے۔ اللہ اکبر کبیرہ، حضور دیاں قدماں تے گرے نے، تاجدار ختم نبوت دیاں قدماں تے قربان ہو گئے۔ تے پتہ کی آندے سونیا ماں زادے کاجل والے آ تیرے قدموں میں آنا میرا کام تھا، میری بگڑی بنانا تیرا کام ہے۔ میں تھانوں بھی گزارش کراں گا کوئی رات انج دی بھی ہفتے وچ رکھیا کر، اگر ہفتے وچ نہیں تے مہینے وچ ایک رات انج دی رکھ، اوے راتی دنیا سو جائے تو وضو کر کے نبی دے مصلی تے آ جائے، تیری زبان تے درود و سلام دا ترانہ ہوئے، تیریاں نگاہاں مدینے شریف ول ہون، اوے تیریاں نظراں وچ نبی دا روضہ ہوئے، تے ایسا کیتے نال میری جان تو بھی زیادہ قریب زہرا دا بابا ہے۔ ایسا کیتے دے نال النبیو اولا بالمؤمنین من انفسہم، ایسے نظریے نال تے پھر لگیاں ایک لیا کر، لگیاں بیٹھ کے اولے بیٹھ کے اے دنیا تو ہٹ کے پردے وچ رہ کے اے عرض کریا کر سونیا میرے عیباں تے پردے تہاڈا صدقہ ہے، تانوں پتہ میں کنا گناہگار ہاں، میں اپنی جان تے کتنے ظلم تے عرض کریا کر تیرے قدموں میں آنا میرا کام تھا، میری بگڑی بنانا تیرا کام۔ جڑا متقی ہو نہ بولے، جڑا بہت بڑا پرہیزگار ہے وہ نہ بولے، اور جڑا میرے ورگا غافل ہے تے جڑا گناہاں دی دل دل وچ پھسے ہے، حضرات جڑا غفلت کا شکار ہے، میرا اعلان ہے اپنے گناہوں کو اپنی جھولی میں لا کر دامن پھیلانا آج تیرا کام ہے، تیری مغفرت کروانا زہرا کے بابا کے۔ تیرے قدموں میں آنا میرا کام تھا، میری بگڑی بنانا تیرا کام ہے، ٹھوکریں کھا کے گرنا میرا کام تھا، ہر قدم پہ اٹھانا تیرا کام ہے۔ جشن آمد رسول پورا مہینہ گزر گیا ہے، ترانہ سی نہیں پڑھ سکے، اج پڑھو جشن آمد رسول۔ میں جمعے دی گل کر رہا، جمعے تے نہیں پڑھ سکے۔ جشن آمد رسول اللہ ہی اللہ، جشن آمد رسول اس پیڑیے نے اے کیا ہے، جشن آمد رسول اللہ۔ اچھا ٹائم اتی ہو گیا، 2:05 ہو گئے، حضرات ایک کری پیار نہ جشن آمد رسول اللہ ہی اللہ۔ بڑا سونا مجمع ہے، ہر بندہ بولے گوڈے تھلے تے بازو ایچھے، جشن آمد رسول اللہ ہی اللہ، جشن آمد رسول اللہ ہی اللہ، جشن آمد رسول اللہ ہی اللہ، اللہ ہی اللہ بولو، اللہ ہی اللہ بی بی آمنہ کے پھو، اللہ ہی اللہ، جشن آمد رسول اللہ ہی اللہ، وما ارسلناک الا رحمت للعالمین۔ ایک اور
باری پھر بازو کٹ کے دل خوش ہو گیا. کمال تہاڈا ماحول. پچھلے جمعے دی شیخ سعید صاحب اج کمی پوری ہوگی. تور صاحب تہاڈی بھی بیٹری چارج ہوگی. نعرہ حیدری ہن پڑھنا مسکرا کے جشن عام. او پترا او کیا بات اے بچڑا لے تو میرا بیٹا آیا سارے کوئی بازو کٹ کے جشن آمد رسو. مولانا صاحب میں جب حضور کی آمد کے جشن پہ اس خوشی پہ بازو اٹھواتا ہوں کچھ لوگ اعتراض بھی کرتے ہیں. اعتراض کرنا ان کا حق بنتا ہے لیکن میں اتنا کہوں گا کہ جن کے آنے کی خوشی میں کیسر و کسرا کے محلات کے 14 کنگرے گر جائیں, جن کے بابا جی تسلیم سیالوی صاحب آپ پیر سیال کے فیض یافتہ بیٹھے ہیں, جن کے آنے کی خوشی میں فارس کے آتش کدے بجھ جائیں. لوگ تے ایمان نال آج کل ساری پاکستانی قوم جنہ کو زیادہ کڑل مارے وہ نہیں. میں تو خدا دی قسم سے بڑا افسوس ہوتا ہے, دل خون کے آنسو ہوتا ہے. کذب بیانی, بکواسات اور جو لفنگا ہو, جو بدماش ہو, جو کسی کے اوپر الزام تراشی کرے, آج اس کی بات کو ارے قوم سنتی ہے. خدا کا واسطہ ہے ہاتھ باندھ کر کہوں گا تیری قبر میں کسی نے نہیں آنا, زہرا کے بابا نے آنا ہے. اگر کامیاب ہونا چاہتا ہے کسی پلید کے پیچھے, کسی قذاب کے پیچھے, کسی الزام تراش کے پیچھے مت چل. اگر کامیاب ہونا ہے تو آ زہرا کے بابا کے لفظ. پھر جیڑا ہوندا ہے وہی پاکستانی عوام نو استعمال کردا ہے, جیڑا ہوندا ہے نبی دے غلاماں نو استعمال کردا ہے. حضرات میں کیا کہہ رہا ہوں, جن کے آنے پہ فارس کے آتش کدے بجھ جائے. سموراں لی آلے ہو تسی دے بولو. نقشبندی صاحب آپ کی نظر, جن کے آنے کی خوشی میں, جن کے آنے کی خوشی میں کعبے کے بت گر جائے. اور ٹلہ کیا کو سبحان اللہ, اچھی بات نہ کو سبحان اللہ. ہائے ہائے ہائے, جن کے آنے کی خوشی میں کعبے کے بت گر جائیں, جن کے آنے کی خوشی میں کعبہ جھک جائے, اور جن کے آنے کی خوشی میں جبریل جھنڈے لگائیں. اللہ کو پھر ان کی آمد کی خوشی میں سنی بازو کیوں نہ اٹھے. ایک باری بازو چاہ کے تے ہن پتر آخری مار کیمرہ. ہن اے حقیقت ہے, میں ہن اصل جمعے تو بعد بھی 2-3 تقریراں کرنیاں تے جس ویلے مشینری گرم ہو رہی ہے نا اسے ٹائم مک جانا ہے. ہاں ایک باری پڑھو بازو بار کر کے جشن آمد رسو, جشن آمد رسو. یہ میں پتہ تو ان تکلیف کیوں دے رہے ہیں, پتہ نہیں اگلے سال قبر بھی ٹر جائیے, ربیع الاول نصیب ہوئے نہ ہوئے. آج سونے نبی دا ترانہ پڑھ لے, اللہ اکبر ذریعہ نجات بن جائے گا. جشن آمد رسو, ماشاءاللہ جشن آمد رسو. اے میں ایتھے گل مکان لگا ماں ابو بکر پاک آئے نے, خدا دی قسم جے میرے نبی نے آج ویکھیا نا کہ ابو بکر بولے نے سونیا کوئی تواڈی نبوت دی دلیل. میرے آقا مسکرا کے آندے نے, اوے ابو کافا دیا پترا کیا وہ دلیل گھاٹے جڑی خواب تو ملک شام وچ ویکھی. تو ان سمجھ آئی اس گل آئی سمجھ, جنہاں سمجھ آئیے مسکرا کیا کو سمجھ. تقریر کا اینڈ ہے. ابو کافا کے بیٹے, اس وقت آپ کا نام حضرت عبداللہ تھا, ابو بکر نہیں تھا. تاجدار صداقت یہ آپ کو ڈگری نہیں ملی تھی, عبداللہ نام تھا, عبداللہ بن ابی قحافہ. آپ نے حالت کفر تو میں نہیں کہوں گا چونکہ آپ کلمہ پڑھنے سے پہلے بھی آپ کی جو سیرت ہے, آپ کا کردار وہ بڑا حسین ہے. حضرات اتنا کہوں گا قبول اسلام سے پہلے ابو کافا کا بیٹا شام میں خواب دیکھے, اس کی خوابوں کو محمد نگاہوں میں رکھے, اور تو سمول ہی نہیں پایا. جے کتاباں وچ نہ ہوے میں ذمہ دار ہاں سرگودا والیو. اوے جڑے کلمہ پڑھنے تو پہلا خواباں نو اپنی نگاہاں وچ رکھ دے نے, او کلمہ پڑھنے تو بعد کلمے والے نو کنیاں. اللہ تعالیٰ آپ دی محبت قبول فرمائے. 10 منٹ اتے ہو گئے نے تہاڈا ذوق پیار, اور انشاءاللہ اے جڑا بھیڑیا والا واقعہ رہ گیا نا, رہ گیا نہیں حضور وہ بڑا صبح صاحب بڑا لمبا ہے, انشاءاللہ اگلے جمعے میں بیان کراں گا انشاءاللہ العزیز. یار زندہ صبح باقی واقعہ
کوئی بھی غلیظ مہم چلے تو میں آپ سے ہاتھ باندھ کر کہوں گا، اگر آپ چاہتے ہیں آپ کا ملک مستحکم رہے، پرامن رہے، ہماری جانیں ہماری عزتیں محفوظ رہیں، ہماری ماؤں بہنوں بیٹیوں کے دوپٹے سر سے نہ اتریں، تو میں آپ سے پھر آج کہتا ہوں کہ پاک فوج کے خلاف کسی غلیظ مہم کا حصہ خدا را نہ بنے، خدا را نہ بنے۔ اللہ اکبر، بڑا دکھ ہوتا ہے جب پاک فوج کے یہ دیکھو، اگر سپہ سالار غدار ہے تو پھر ملک کا کیا بنے گا؟ جو یہ کہا جاتا ہے میر جعفر میر صادق، تو یہ بہت بڑے دکھ والی بات ہے۔ تو میں صرف اور صرف پاکستانی کی حیثیت سے آپ سے گزارش کر رہا ہوں، پاک فوج کی عظمت کو سلام۔ میں اتنا کہہ دینا چاہتا ہوں، امریکہ افغانستان میں کتنے سال رہا، وہ اپنے آپ کو سپر پاور کہتا ہے، لیکن اس کے دانت کھٹے ہوئے، وہ واپس چلا گیا۔ ہمارے ملک کے اندر طالبان آئے، دہشت گردی ہوئی، آپ کو پتہ ہے نا صاحب، مشرف دور میں جب آغاز ہوا روزانہ 500 لاشیں اٹھتی، 80,000 بندہ اس دہشت گردی کا نشانہ بنا۔ تو آپ کو پتہ ہے ان دہشت گردوں کو شکست کس نے دی؟ وہ پاک فوج ہے۔ یہ پوری ورلڈ کا یہ ریکارڈ ہے، پوری دنیا کے اندر کسی ملک کی فوج نے اس طرح کے مضبوط ترین دہشت گردی کے نیٹ ورک کو توڑا نہیں۔ یہ پاک فوج کے جوان، سپاہی، افیسر، یہ ان کی خدمات ہیں، اور پتہ نہیں کتنے جوان شہید ہوئے۔ تو یہ ابھی سیلاب آیا، آپ نے دیکھا ہے کون بڑا آگے، سب سے زیادہ پاک فوج خدمت میں مصروف عمل تھی۔ کوئی معاملہ ہو، آفت آ جائے، سیلاب آ جائے، حضرات پاک فوج کا کردار بڑا واضح ہے۔ وہ تسلیم کرتے ہیں ماضی میں ان سے غلطیاں ہوئی، اب یہ تو نہیں نا ان غلطیوں کو بار بار دہرا کر اس ملک کے ٹکڑے کرنے کا ارادہ ہو، ملک کو دو لخت کرنے کا ارادہ ہو، ملک کے اندر خانہ جنگی کروانے کا ارادہ ہو۔ ہم ایسی سوچ کو مسترد کرتے ہیں۔ میں سیاست سے بالا تار ہو کر ایز اے پاکستانی یہ بات آپ سے کر رہا ہوں، آئیے فوج کے لیے دعا بھی مانگا کریں، پاک فوج کے قدم کے ساتھ قدم ہی ملائیں، اور یہ عہد کریں کہ ہم نے ہر صورت اپنی پاک فوج کا ساتھ دینا ہے۔ کیا دوں انشاءاللہ؟ ہاں، بہت شکریہ، اللہ آپ کو سلامت رکھے، اللہ تعالیٰ میرے ملک کو پائندہ باد رکھے، پاکستان کو زندہ باد رکھے، اور جتنے اس ملک کے دشمن ہیں، شریر لوگ ہیں، موذی ہیں، منافق ہیں، اس وقت منافقت کا لبادہ بہت زیادہ لوگ اوڑھ چکے ہیں، تو آپ پہچانیں منافق کون ہے اور اس ملک سے پاکستان کے مخلص کون ہے۔ اللہ تعالیٰ ہماری سیاسی قیادت کو بھی نور ہدایت عطا فرمائے، چاہے اقتدار میں ہیں چاہے اقتدار سے باہر ہیں، اللہ ان کو ایک ٹیبل پہ بیٹھ کر ملکی عوامی مسائل حل کرنے کی توفیق عطا فرمائے۔ اور کوئی اعلان تو نہیں؟